میرا محبوب جنوں موڑیاں تے چک لے، حسن بھی بہارے حسین بھی بہارے۔ حضرات ایک ضروری اعلان سنیے، جنوں نبی چک لے او بھی بہارے، تے جدے موڑیاں تے خود نبی سوارے او کیڑی بہارے۔ او بول میرے یار، اے میرا نبی بہارے، حضور آئے تے بہار آ گئی۔ ہن 0 میٹر شیر میں نے یاد آ گیا، کیونکہ نوٹ توڑا 0 میٹر سی۔ میں پیار میری گل کر رہا ہوں، اے تے اللہ پاک نے ساڑے قدمہ چ رکھی، جیڑی چیز رب سانو دیتی ہے تے ککھ بھی نہیں۔ ہائے ہائے، انتہائی قابل صد احترام اسٹیج سے تشریف فرما حضرات علماء کرام، قابل صد احترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، واجب التکریم محترمہ مکرمہ با حیا با پردہ اسلامی ماؤں بہنوں، پیاری بیٹیوں، پیکر اخلاص شفیق مکرم، بے حد میرے نال بڑے بھائیاں جیسا سلوک فرمان والے حضرت مولانا قاری محمد اقبال صاحب دامت برکاتہم العالیہ، حضرت دی پیار بری اور خلوص دعوت تے سال بعد زندگی نے ایک مرتبہ پھر وفا کی تھی۔ اس عظیم الشان 11 اور 12 ربیع الاول دی درمیانی شب مدینہ آباد دے اندر مدینے والی سرکار دا ذکر کرن لئی جمع ہوئے۔ اللہ دے دربار وچ عاجزانہ انکساری دے نال دعائے کہ اللہ ساڑی ای حاضری اتنی پسند فرمائے کہ جلدی جلدی سانو مدینے دیاں گلیاں دی سیر نصیب ہو جائے۔ پتر یا پھول سارے چک لے، یا پھوکے نہ مار، یا اٹھ جا۔ او سیانے کہندے باندر تے بچہ یہ آرام لال بیٹھے ہوں نہ سمجھو بیمار نے۔ انہاں نوں اسی اٹھا بھی نہیں سکتے کیونکہ ساڑھے مستقبل دیاں صفحہ نے۔ بابیاں تے ٹھیکہ لے ہویا ایسے مرنا نہیں، تائیوں جڑا نیانا مسیح تے ہوندہ آئی تو پھڑ کے باہر کٹ دیں دے، تے جس نیانے نو مسیح تو تھپڑ لگ جائے اس زندگی پر اس مسیح تو دوڑ کے لنگ دے، اتھے مار دے بڑا یقین جا۔ بچپن دا لگے ہے استاد دا تھپڑ اجے تک بندے نو یاد رہندا بڑھاپے تک۔ قرآن پاک کے لفظ عدو، وہ میں پڑھدا سا تے میں تو ذرا پڑھنا نہ آیا، ایک تھپڑ استاد مار زندگی کھادا ایک کوئی ہے تے سور دا کھادا۔ وہ اجے تک جدو میں قرآن دی اس آیت تے پہنچنا نا تو میں نے استاد بھی یاد آ جاندہ ہے، تھپڑ بھی یاد آ جاندہ ہے تے پیڑ بھی ہوندی ہے۔ اس لئے کدی بھی بچیاں نو مسیح تو دھکے مار کے نہ کٹیا کر۔ تو اسی شکر پڑھو کہ اس دور جو بچہ مسیح تے آ گیا۔ اور میں حیران ہے کہ ماشاءاللہ کتنے بچے نے؟ 13 بچے، کیا سونی دستاراں لگ رہی ہیں، گلے ہار پائے نے۔ یہ توانوں تے بچے نظر آ رہے ہیں نا، فرشتے انہاں نوں ویکھ کے رشک پہ کر دینے بھی ساڑھے نال دے زمین تے کی میں اتر آئے نے۔ یہ بڑے خوش نصیب بچے نے۔ میں چھوٹی جی دلیل دیکھ کے اپنے عنوان تے آواں گا۔
قاری صاحب بڑے پریشان سی بھی تسی جلدی کیوں آئے ہو؟ تے میں وہ جلدی کڑ چھڑیے نو ہوں تے جلدی نے اجے بھی آکھو جلدی ہے تے پھر تے 12 بجے تھوڑا میرا ایگریمنٹ مک جانا. توجہ ہے وہ روڈ پاڑی بیٹھے نشانی لائی بیٹھے. اللہ زندگی کرے انہاں دی بھی ساڈی جب تک زندگی دی باہر ہیں انشاءاللہ ملاقاتاں ہوندی رہن گیاں. اے بچے کتنے قیمتی نے محلے والے ہو تسی خوش نصیب ہو کہ تواڈے اس محلے دے اندر یقین جانو بندے نے تواڈے محلے دا ایڈریس پوچھنا ہوئے تے چیتا گم ہو جانا. کوئی سیدھی گلی نہیں ہوندی نہ تسی مدینہ آباد رکھیا. لیکن اس محلے وچ میں حضرت پوچھ رہا سی میں تانوں ایتھے پھسایا کنے؟ انہاں کیا پھسایا نہیں میرے استاداں منوں ایتھے پھسایا ہے. میں پھر اگے پر سٹ دے سی گل کوئی نہیں کیتی. ایس محلے وچ انج دا کم تانوں تے 2 نفل ہر روز زیادہ پڑھنے چاہیے نے. یا اللہ ساڈے محلے چ سینما نہیں کھلیا اللہ دے قرآن دا مدرسہ کھلیا ہے. اور یہ بچے رب نو پسند کنے نے؟ باشعور بندے بیٹھے ہو. میں کسی فرقے دی گل نہیں کرتا جس مسلک نال بھی تہاڈا تعلق ہے باشعور بندہ عقل مند بندہ او قرآن نو بغیر وضو تو ہاتھ نہیں لاندا. پھر وضو تو کر کے پھر او قرآن پاک نو ایسی تھان تے نہیں رکھدا کہ جڑی پلیت ہوئے. جدو پتہ لگ جائے پاک جگہ تے پاک کتاب اس تھان تے رکھ دے. مدینہ آباد والے ہو تانوں خدا سلامت رکھے میرا جملہ ضائع نہ کرنا. تینوں انہا پتہ ہے بھی پلیت تھان تے قرآن نہیں رکھنا تے جدہ کلام ہے جدہ کلام ہے کاری غلام رسول صاحب وہ بھی تے پلیت تھان تے نہیں رکھ دا نا. یہ دمانہ ہے سینے رب نے چک کیتے نے رب نو پسند آئے نے انہا سینیاں نو قرآن دا خزینہ بڑھا دیتا ہے. خوش نصیب نے ہو والدین. ہر سال 13 14 15 بچے ماشاءاللہ اس مدرسے جو قرآن پاک پڑھ کے نکل دینے. پوری دنیا دے اتے اس حضرت قاری صاحب دا فیض ہے. اللہ اس اقبال دا ہور اقبال بلند کرے. ہون تو سی آمین اولی آکھیے میں نے لگ گیا توڑی وفامہ دا پتا. آمین انج کہو جی میں بھابی نماز اج کہندے نے تاکہ بھابیوں نے پتا ہوئے بھئی انہوں نے آمین ہوں دیئے. تو اس تھا تے اور آج دی رات کمال دی رات ہے. یہ آج دی رات میں کسی اختلافی روایت نہیں جانا چاہتا بھئی 9 نو آئے 8 نو آئے 11 نو آئے 12 نو آئے تے ہیں نا تو تسی اس رولے میں جنہ پاو کدو آئے. تسی اس گل تے اتفاق کر جاؤ نا کہ حضور آئے بھئی آن نو تے بڑے آئے. قاری محمد شاہ صاحب اور روشن والے بائی پاس تو تشریف لے آئے نے جی. تے ہن ہین پیچھے تے کوئی ہور گلی ہوئے تے گما کے سٹیج تے لے آؤ نا یا بچوں کوشش کر دے آؤ. نہیں آئیں نہیں ہاتھ نہ کھڑے کرو. آؤ حضرت توجہ ہے تہاڈی انہاں بندہ دوروں حضرت تہاڈی زیارت واسطے آیا ہے یعنی میری پہلے انہاں دی تے پھر میری. لیکن خدا دی قسم نہ تہاڈے لئی آئے نہ میرے لئی آئے نے نہ شبیر عثمانی واسطے آئے نے نہ اقبال واسطے آئے نے یہ امن دے لال واسطے آئے نے. بھئی کدو آئے حضور اس گل نو چھڈو. آئے تے ہیں نا تے جویں حضور آئے نے انج کوئی نہیں آیا. جویں حضور آئے نے پھر کہنا انج کوئی نہیں آیا. وہ جدو حضور دا آنا تیرے میرے ورگا نہیں حضور تیرے میرے ورگا کیویں ہوئے گا. اللہ جڑا اچھی سبحان اللہ کبھی کملی والے دا خوابی دیدار ہو جائے. بھئی جدو میرے آقا میرے محبوب حضرت یقین جانو انہاں میرے کو ایڈریس پوچھیا میں کہا بڑا اوکھا جے لیکن پہنچ گئے ماشاءاللہ جزاک اللہ. آؤ جی نمبردار صاحب
جزاک اللہ کرسی دیو جی دیکھو رب کرسی انج دیندا جے جڑے کرسی پیچھے نستے نے انہاں دے قابو فضل الرحمان نہیں آ رہا تے رب جنہاں نو کرسی دے صدقے دیندا میں کوئی سیاسی مولوی نہیں ہے مثال دے چھڑی ہے جی مولوی دا نا لے ہی چھڑیا تے وہ کوئی نہیں ٹوٹیا لیا تے اپنے محکمے دا نا بھائی جدو میرے نبی دا دنیا تے آنا دنیا دے کسی آنے بندے والا ورگا نہیں ہے پھر حضور بھی تے کسے ورگے نہیں ہے نا حضور دا آنا بھی کسے ورگا نہیں حضور دا دنیا تو جانا بھی کسے ورگا نہیں حضور جڑی جھولی میں آئے وہ جھولی کسی جھولی ورگی نہیں تے جس جھولی وچوں گئے وہ جھولی بھی کسی جھولی ورگی حضور جڑے کمرے وچ آئے وہ کمرہ بھی کسی کمرے ورگا نہیں کوئی کمرہ اس کمرے ورگا نہیں عبدالرحیم چاری جاری صاحب تشریف فرمانے حضرت شیخ میں تھوڑا جا تُسے پیچھے بٹھایا شاید تھوڑا کیمرے تو گھبران دینے اس وقت میں تکلیف نہیں دیندہ ورنہ شبیر کدی بھی پیر دی توہین نہیں کردا پیر بھی ساڑھے ایسے ماشاءاللہ اللہ والے نیک سادہ لوگ کوئی کرو فر نہیں ورنہ دنیا دے پیر اجدے ہوندے نے 10 مرید اگو کپڑا پھڑی پھر دے ہوندے نے 10 پچھوں پتہ نہیں لگتا پیر صاحب آرن کا ریل گڈی آ رہی ہے آہا کیا پیر سی شیخ عبدالقادر جیلانی سلطان باہو رحمت اللہ علیہ بابا فرید رحمت اللہ علیہ حضرت علی حجویری رحمت اللہ علیہ خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ خواجہ حضرت صابر پیا رحمت اللہ علیہ حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ کیا پیر سن اگر کوئی بندہ 2 نمبر پیران دا آپریشن کرے تے بندے ناراض نہ ہو جان ناراض او ہوئے جدا پیر 2 نمبر ہوئے 1 نمبر پیر دی جتی لب جا سر دا تاج بنا کے آنکھوں میں بادشاہ ہو گیا تو جس کمرے سے نبی قدم رکھ کے چلا جائے پھر نبی زندگی بھر اس کمرے سے نہ آئے اس کمرے ورگا دنیا سے کمرہ کوئی نہیں ہے پھر مان لے نا جڑے حجرت نبی ایک دن گزارے وہ قیامت تک شان والا ہے تو جتھے قیامت تک یاران نال جفیاں پا کے سو جائے اور میرے نبی دی عظمت مقام بلندی شان اور مرتبہ حضور تے بلند ہے نہیں الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي ينقض ظهرك ورفعنا لك ذكرك اگلے دن کل صاحب میرے بندہ پوچھنے لگا کہ عثمانی صاحب ایک پانی پتی لے جائے ایک مشری لے جائے تو اڈا کیڑا ہے میں کہ دودھ پتی خطیبہ والا دودھ پتی ہے ناراض تھوڑے جا مال شادی خیر ہوئے سور لگنی چاہیے اللہ اکبر تو میرے محبوب نے اللہ نے فرمایا سونے آسا تیرا ذکر تیرے واسطے بلند کر دیتا ہے صرف میرے نبی دا ذکر بلند نہیں ہویا جڑا جڑا نبی نال لگ گیا تھوڑی جی سبحان اللہ دی انشاءاللہ وے لطف بڑا آئے گا انشاءاللہ میں نے کوئی جلدی نہیں تھوڑی نو ٹینشن انگلیش ہی نہیں میں نے ہوں دی ہے سب سے پہلے آپ نے گھبرانا نہیں ہاں اللہ اکبر گھبرانا نہیں بس اینج تسی کری آؤ گے تو میں لگا رہا گا حضرت اندر بیٹھ کے میں نے فرمان لگے بھی اگلے سال دی پکی کرو تو ایک نوٹ نو انہاں پاڑ کے نشانے لا چھڑیے بھی یہ تو میں بیان نہ دینا ہے میں کہا جڑا پاڑ چھڑے جے دکاندار ہی نہیں لینا تو بیان نہیں ہویا نا اللہ میرے نبی دا ذکر کتنا بلند ہے حضور دے چہرے دا ذکر ہوئے پلکان دا ذکر ہوئے جبین دا ذکر ہوئے سینے دا ذکر ہوئے پسینے دا ذکر ہوئے خلوت دا ذکر ہوئے جلوت دا ذکر ہوئے کردار دا ذکر ہوئے گفتار دا ذکر ہوئے رفتار دا ذکر ہوئے میرے نبی دی دستار دا ذکر ہوئے ظلف دا ذکر ہوئے صورت دا ذکر ہوئے سیرت دا ذکر ہوئے مکہ دا ذکر ہوئے مدینے دا ذکر ہوئے میرے محبوب دا اپنا ذکر تے بلند ہے آپ دے وجود دا ذکر بھی بلند ہے لیکن یار
گل اے وے جڑا نبی دے نال لگ جائے نبی دے صدقے او دا ذکر بھی بلند ہو جاندہ ہے جڑی جڑی چیز دی نسبت میرے نبی نال ہو جائے اللہ اس چیز نو بھی بلند کر دیندہ ہے اچھا کر دیندہ ہے شان والا کر دیندہ ہے تے کتنا اچھا کر دے میں ابو بکر دی گل کراں وقت چاہید ہے میں حضرت عمر دی گل نہیں کردہ عثمان و علی دی گل نہیں کردہ ہون میں گل کرنا بلال دی اے ابو بکر دی کیا شان ہے عمر دی کیا شان ہے عثمان دی کیا شان ہے میرے مرشد پیر علی دی کیا شان ہے میرے حسن و حسین دی کیا شان ہے ارے بھئی کالے رنگ دا بلال آیا حبشے چویں مکہ مکان تے جائیداد کوئی نہیں ہے وکدہ وکاندہ آیا ہے لڑ لگ گیا کملی والے دے آج انج دا منظر آیا ہے کہ 10,000 صحابہ تھلے کھڑے نے ابو بکر عمر عثمان علی طلحہ زبیر 10,000 صحابہ تھلے کھڑے نے تے کالے رنگ دا بلال بیت اللہ دی چھت تے کھلوتا جے میں جلی میری کنڈ پیچھے علماء بیٹھے نے اگر تھوڑا جا میں نے سبحان اللہ کہہ کے اپنے زندہ ہون دا ثبوت دن کیوں ایسا مولوی زیادہ نبی دا صدقہ کھانے آنا کہ پھر میں وہ گل کرا اور کوئی بولو نہ بولے 4 یاری صاحب ضرور بولن نہیں ہے نہیں گل کر بھائی کوئی دنیا چ ترازو ایسا نہیں ہے جس ترازو نہ نبی نو تو لیا جائے اللہ 2 ترازو بنائے نے فرمایا میرے محبوب دے یار نو تولنا ہوئے تے بیت اللہ دی چھت تکڑی بن گئی ہے محمد نو تولنا ہوئے تے صدیق دے موڑے تکڑی بن گئی ہے کتنا مقام بلال دا اور بھئی او مولوی صاحب او بیٹا اوے چھوٹے تو ایک بندہ صدی جانا میں نو کلہ چھڑ ہوئے شاہب ایسے جوج مجوجا نا بیٹا نا ہونا اٹھ نہیں بابا نہیں جانا خیر ہے بیٹا خیر دی خبر آئے گی خیر ہے کوئی بابے نو کی کر چاہ پکی پئی یہ بابے نے بے لینے دے گھر جا کے نے رولا ہی پانا بابے نے 2 کم پھڑے نے چھڑ دین تے ولی اللہ نے گھر وچ نواں نو تنگ نہ کرن وسیتے مولوی نو تنگ نہ کرن تے دونوں نہیں چھڑ دے یا بابا آندا ہے گھر تے نو کہندی ہے جل تو جلال تو اج بلا ٹال تو یا مسیح تے بابا کہندے تے مولوی کہندا او بلا آ گئی اچھا نو بھی کہندی یا اللہ گوانڈیاں دے چاول پک گئے نے کلاں تے مولوی آئے سی ساڈے گھر کدوں آن گے مولوی پلوتا دیندا ہے لیکن یقین جانو قسم خدا دی بابا صبح اٹھدا ہے تے ڈانگ وانگو کیوں سارے ستے ہوندے نے دن جو کوئی بابا کردا ہے راتی تہجد دے مصلی تے کھلو کے کہندا اللہ جو کچھ کیتا معاف کر دے اللہ فرماندے نے تیرے دن دی حرکت ویکھاں تے چک لواں تیری رات دی عاجزی ویکھاں تے جا کچھ نہیں کہندا تن کے رکھ بابے بھی تے اللہ نال بڑی کالاں کر لیندے نے نا تے چٹے وال پھر رب نو جدوں راتی چٹے وال ہے کہندے نے نا اللہ کہندا جا معاف کیتا تینوں تے جڑے ایتھے بابے تہجد ویلے روٹھے رب نو منا لیندے نے نا انہیں آرام نال جنت وچ لنگ جانا ہے فرشتے پوچھا تے انہاں کڑا پیچھے ہو تسی کون ہوندے ہو میں محمد دا غلام ہاں صلی اللہ بھائی میرے محبوب دا ذکر تے بلند ہے جڑی چیز دی نسبت میرے آقا دے نال ہو گئی کون جاندا سی ربیع الاول نو اج ربیع الاول دا نام آوے بچہ بھی سمجھ دے اس مہینے دی نسبت کے دے نالے اج دیوبندی بھی خوشی پہ کر دینے حضور آ گئے اج بریلوی بھی خوشی پہ کر دینے حضور آ گئے اج وہابی حیاتی مماتی سماتی جماتی نقشبندی سوروردی قادری چشتی حنفی شافی مالکی حملی سارے خوشیاں پہ کر دینے آقا تشریف لے آئے نے خوشیاں منان دا اپنا اپنا طریقہ ہے کوئی لوگانوں بٹھا کے سونا خوشی پیا منان دے کوئی لوگانوں پھرا کے خوشی پیا منان دے پھر میرے معزز سامعین آج بچے خوش نے کیوں خوش جے حضور آ گئے نے آ 1446 سال پیچھے چلے جائیے آ مکے
دے ماحول وال ویکھیے بچیاں پریشان نے زندہ پکڑ کے دفن کیتا جا رہا ہے کوئی ظالم دا ہاتھ پکڑن والا کوئی نہیں بہناں پریشان نے لوکی حق پہ کھاندے نے کوئی بہناں دے حقوق دی گل کرن والا نہیں آیا کوئی ماواں دیاں شاناں بیان کرن والا نہیں آیا کوئی باپ دی شان بیان کرن والا نہیں آیا بیٹیاں انتظار دے اندر نے ساڑھے حق دی گل کرن والا کدو آئے گا ماما پریشان نے سادے قدمہ دے وچ جنتیاں بشارتاں دین والا کدو آئے گا باپ پریشان ہے میرے چہرے نو تک کے حج دیاں بشارتاں دین والا کدو آئے گا ایتھے مظلوم پریشان نے ظالمہ دا ہاتھ روکن والا کدو آئے گا ایتھے تے حیوانات بھی پریشان نے ساڑھے تے زیادہ بار تے تھوڑا چارہ پایا جاندے ساڑھے حق دی گل کرن والا کون آئے گا ہر دنیا دے ہر چیز دا اتلا سا اتے تے تلوہ تلے ہر کوئی موت دے کنارے تے کھڑے انسانیت جہنم دے کنارے پہنچ چکی ہے لات دی پوجا جاری ہے رب دی پوجا کوئی نہیں کردہ وعد دی پوجا جاری ہے رب نو سجدے کوئی نہیں کردہ یغوس دی پوجا جاری ہے اللہ نو سجدے کوئی نہیں کردہ یعوق دی پوجا جاری ہے اللہ نو سجدے کوئی نہیں کردہ حتیٰ کہ وہ بیت اللہ جڑا اللہ دے خلیل نے بنائے رب دی عبادت واسطے سی جنہوں رب دا قرآن کہندہ ہے ان اول بیت وضی للناس للذی ببکت مبارکا وہدل للعالمین اللہ دے قرآن نے جدیاں شانہ بیان کیتیاں نے جڑا اس لئی بنایا گیا سی ساری دنیا تو کٹ کے ساریاں شرک والیاں چیزاں تو ہٹ کے ایدہ طواف گیڑے کڑنے نے تے کہنا ہے شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا اللہ جڑا میرے نال اے شیر پڑھے نا انہوں جلدی جلدی خانے کعبے لے جاؤ منو بھی حضرت قاری اقبال صاحب نو بھی جنہیں بزرگ کعبر بیٹھے نے انہوں نو بھی حضرت قاری عبدالرحمن صاحب نو بھی جتنے اللہ والے بیٹھے نے کرسیاں تے تھلے سامنے بابے جوان میری ماما بہنیں بیٹیاں سن رہی نے جڑے ویسے گلیچ کن لا کے سن رہے نے نہیں آئے جتو تک آواز جاری ہے وہ بھی جلدی جلدی بیت اللہ جائیے وہ جڑا اچھی پڑے گا اللہ لے جائے گا شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا آواز نہیں آئی شکر ہے جنہوں زبان اللہ دیتی ہے اوچی بولے شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا تو نے اپنے گھر بلایا میں تو اس قابل نہ تھا مدتوں کی پیاس کو شراب تو نے کر دیا جام زمزم کا پلایا میں تو اس قابل نہ تھا جام تھوڑا جا زور لاؤ جام جن شوقے نہ ہوتے اپنے ہتھنال جام بھر کے پین دا او جی بولے جام زمزم کا پلایا کہاں میں کہاں بیت اللہ جام زمزم کا پلایا میں تو اس قابل نہ تھا آج بیت اللہ بھی پریشان ہے میرے وچ 360 بت بنا کے رکھ دیتے گئے نے مینوں بتاں تو پاک کرن والا کدو آئے گا آواز آئی آیا سونا آ گیا جے کرم بن کے سونا جے آیا نہ ہندا کرم بن کے سونا جے آیا نہ ہندا پڑھئے کرم بن کے سونا
جے آیا نہ ہوندا آواز نہیں آ رہی کرم بن کے سونا جے آیا نہ ہوندا غریباں دا دل مسکرایا نہ ہوندا کرم بن کے سونا اتے سارے حضور دے عاشق بیٹھے کوئی بے ادب نہیں بیٹھا کیوں اے پاکاں دی محفل ہے تے بے ادب پلیت ہوندا ہے پلیت پاکاں چ آ نہیں سکدا جدی زبان ہے قابل ہے نا وہ پڑھے گا کرم بن کے سونا جے آیا نہ ہوندا کرم بن کے سونا ماشاءاللہ کرم بن کے سونا اے سونا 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 کرم بن کے سونا جے آیا نہ ہوندا غریباں دا دل مسکرایا نہ ہوندا کرم بن کے سونا ماشاءاللہ بیٹا کرم بن کے سونا جے آیا نہ ہوندا چار یاری سب غریباں دا دل اللہ توڑیاں کرسیاں سلامت رکھے کرسیاں والے ہیں اللہ ایمان سلامت رکھے جان سلامت رکھے اولاد سلامت رکھے کاروبار سلامت رکھے کرسیاں والے ہو تسی بھی اچھی بولو خدا تنو بچائے بجلی دے کرنٹ تو گڈی دے فرنٹ تو پولیس دے ورنٹ تو سارے پڑھو کرم بن کے سونا جے آیا نہ ہوندا غریباں دا دل غریباں دا دل مسکرایا نہ ہوندا سانو تے یارو گناواں دی دھپ ساڑ دیندی جے سر تے محمد دا سایہ نہ ہوندا سانو تے یارو گناواں دی دھپ ساڑ دیندی جے سر تے محمد پچھلے دن اندر ایک مولویاں مناظرہ کیتا ہے انہاں کہ ایک کہندا سی حضور دا سایہ ہے دوجا کہندا سی کوئی لو جی مناظرہ ہو گیا مولوی پھنس گیا ہر کوئی اپنے دلیلاں دے وے تو وچوں ایک بندے مینوں فون کیتا عثمانی صاحب رولا پے گیا میں کہ کی ہویا کہندا پایا تیرے محکمے مولوی ہاں میں کہ ہویا کی انہاں کہ جو ہویا ہے کہ ایک کہندا ہے بھی حضور دا سایہ ہے تے دوجا کہندا ہے کوئی نہیں میں کہا پاجی جیڑا کہندا ہے کوئی نہیں اس تے کوئی نہیں نہیں سمجھ آئی یار بھائی میں کہا دونوں سچے نے اس کا صدقے جہاں مولوی تیرے انصاف تو دو میں سچ میں کہا دونوں سچے نے جیڑا کہندا ہے کوئی نہیں اس تے کوئی نہیں جیڑا کہندا ہے او دیتے ہے ہون بولو ذرا سانو تے یارو گناواں دی دھپ ساڑ دیندی جے سر تے محمد اللہ دا قرآن کہندے وما ارسلناک الا رحمت للعالمین میرے مالک نے جدو سنیاں آہو فغا لوکاں دیاں ظلم حد تو بڑھ گیا ستم حد تو بڑھ گیا بے حیائی دے ہنیرے چھا گئے شرک دے ہندیرے چھا گئے رسم و رواج دے تے عروج تے پہنچ گئے اندیرے اللہ پاک دی رحمت نو جوش آیا ربیع الاول دا مہینہ آیا پہلی بہار بنا کے اللہ نے بہار والا مصطفیٰ بھیجے آئے یتیمہ
غریباں دے چہرے تے بھی بہار آ گئی کیوں کملی والا آ گیا غریباں دے چہرے تے بہار آ گئی کیونکہ بہار والا آ گیا بیوہ عورتاں دے گھر بہار آ گئی کیونکہ بہار والا آ گیا مسافراں تے بہار آ گئی کیونکہ بہار والا آ گیا امیاں والدین دے چہرے تے بہار آ گئی کیونکہ بہار والا آ گیا میرے نبی دی صورت بھی بہار ہے میرے نبی دی سیرت بھی بہار ہے میرے نبی دا تاج بھی بہار ہے میرے نبی دا معراج بھی بہار ہے میرے نبی دا مزاج بھی بہار ہے میرے نبی دا میلاد بھی بہار ہے میرے نبی دا میلاد بھی بہار ہے میرے نبی دا سینہ بھی بہار ہے میرے نبی دا پسینہ بھی بہار ہے میرے نبی دا مکہ بھی بہار ہے میرے نبی دا مدینہ بھی بہار ہے میرے نبی دا جلال جمال خیال بھی بہار ہے میرے نبی دی آل بھی بہار ہے القاب بھی بہار اصحاب بھی بہار ازواج بھی بہار میرے نبی دا ویکھنا بھی بہار میرے نبی دا سننا بھی بہار میرے نبی دا مسکرانا بھی بہار میرے نبی دا امت دے غم میں چانسو بہانا بھی بہار میرے نبی دی غار سور بھی بہار غار ہیرا بھی بہار میرا نبی جڑی جھولی وچ آوے او جھولی بھی بہار میرا نبی حلیمہ چک لے تے حلیمہ دی ڈاچی بھی بہار میرا نبی حلیمہ دیاں بکریاں چرائے تے انہاں بکریاں وچ بھی بہار میرا نبی جنوں چاہ کے اپنے موڑیاں تے بٹھا لے او حسن بھی بہار حسین بھی بہار حسن بھی بہار حسین بھی بہار کہ سبحان اللہ آکھو تے میں انہاں دی شان چ پڑھنا چند اشعار انہیں پتہ لگ جائے گا اہل بیت دے منکر تے آ جائے گی دراڑے اہل بیت دا منکر ساڑھے نزدیک بڑا کراڑے ہون پڑھن لگا انشاءاللہ کی حسن و حسین دی شان دساں کرزا میں ہون توڑے آپ کے تھوک دی دکان کھولی نہیں میں یہ نہیں آکا پیسے دیو ماشاءاللہ ماشاءاللہ اتنا لکھ اور صفر ہو تو پھر میں اور خوش ہو جاؤں میں نے جدا کرا اللہ سلامت رکھے بھائی کی حسن و حسین دی شان دساں کی حسن و حسین دی میرے شیخ کی حسن و حسین دی شان دساں سونے مدنی آپ کھڑائے نے زہرا جائے نے اچھا بھائی پیروں تھا پرے کر دا دولت و پیسہ رزق بھائی گل سونے ایمان ڈال میں شعر پڑھنا ہے نا تسی کہانی یا کر کے گوانڈی نہ ویکھنا بے گھبراہت نہیں رہا ایک ٹیسٹر ہے خدا دی قسم ہے ذکر صدیق ٹیسٹر ہے فاروق عثمان علی دا ذکر ٹیسٹر ہے حسن و حسین دا ذکر اندر دی گل باہر آ جاندی کرنٹ لگ دا ہے کرنٹ چہرہ سڑ جائے سمجھو بے ادب ہے چہرہ ٹھر جائے سمجھو عاشق ہے کی حسن و حسین دی شان دساں کی دساں کی حسن ادھارے دے ادھارے حضرتوں کی حسن و حسین دی شان دساں او میں تقریب توڑے خلاف نہیں کرنی کل موگ گئی ہوں کی حسن و حسین دی شان دساں سونے مدنی آپ کھڑائے نے زہرا جائے نے کہ پیسے میں کڑھائے نے حسین دی شان دساں کی حسن و حسین دی شان دساں سونے مدنی آپ کھڑائے نے سہرا جائے نے کدی چالے سونے موڑیاں تے کدی کملی ہیٹھ لکائے نے زہرا جائے نے کدی گردن تے رخسار چمے کدی گھٹ کے سینے لائے نے زہرا جائے نے چار یاری صاحب کدی خطبہ مدنی چھوڑ دیتا جدو سامن سونے آئے نے زہرا
جسماں لکو تے کہور ہوندیاں نے پھلاں دیاں کئی قسماں پھل دین پھل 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 ہوندیاں نے پھلاں دیاں کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن کئی تک تک انہاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فین ہوندیاں نے پھلاں دیاں کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن کئی تک تک انہاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فین دو پھل دنیا وچ انج دے بھی نے جڑے میرے نبی دے دل دا چین ایک پھل دا نام حسن یارو دجے پھل دا نام حسین ایک پھل دا نام توجہ ہے اسی ہیں حبدار صداقت دے اساں ہی ہیں حبدار صداقت دے تے صدیق دا بڑا احسان ہے جدا لقب فاروق آدم ہے ہر محفل وچ دی شان جے دین تے سب کچھ وار دیتا اس مرد دا نام عثمان ہے جے دین تے سب کچھ وار دیتا اس مرد دا نام عثمان ہے دل تے ہاتھ رکھنا چوٹ لگن لگی جے اتنا کلاشن کوف دی گولی دی پیڑ نہیں جنہیں جملے دی پیڑ ہونی ہے انہاں نو جڑے نہیں مندے انہاں نو ہونی جڑے نہیں مندے جے دین تے سب کچھ وار دیتا اس مرد دا نام عثمان ہے اے جڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان جڑا نام علی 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 جڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان کرے فکر جس دے دل دے اندر نہیں عشق صدیق ولی دا او بھی جان ایمان تو خالی ہے جڑا دشمن عمر جری دا او بھی کدی نہ جنت جاسی جنہوں نہیں پیار عثمان غنی دا آدم او بھی پکا کافر جڑا نہیں حبدار علی دا آدم او بھی پکا کافر جڑا نہیں حبدار علی دا سبحان اللہ دی چھل اگلی گل میرا محبوب جنہوں موڑیاں تے چک لے حسن بھی بہارے حسین بھی بہارے حضرات ایک ضروری اعلان سنیے جنہوں نبی چک لے او بھی بہارے تے جدے موڑیاں تے خود نبی سوارے او کیڑی بہارے او بول میرے یار اے میرا نبی بہارے حضور آئے تے بہار آ گئی ہن 0 میٹر شیر میں نے یاد آ گیا کیونکہ نوٹ توڑا 0 میٹر سی میں پیار دلی گل کر رہا ہوں اے تے اللہ پاک نے ساڑے قدمہ چ رکھی جڑی چیز رب سانو دیتی ہے تے ککھ بھی نہیں ہائے ہائے جدو حضور آئے ہر طرف آوازاں بلند ہو گئیاں کیڑیاں کل نبیاں دا شاہ آیا ہے سڑ دے بیٹا سڑ دے سارے سڑ دے چھڑ دے بچا نہیں نا بچا نہیں سڑ دے پتر
10 گن گن کے نہ دیتے کرو کٹھے دیتے کرو گن گن کے دینے کٹھے سٹڑے نے انج کم از کم کوئی نوٹ ہوئے اللہ بیٹا سلامت رکھے تھوڑے ذوق نو سلامت کل نبیاں دا خالص تانو ہدیہ کل نبیاں دا شاہ آیا ہے پڑھو سارے کل نبیاں دا آواز آئے کل نبیاں دا شاہ آیا ہے کل نبیاں دا شاہ آیا ہے آواز نہیں آ رہی کل نبیاں دا شاہ آیا ہے شکر کے ساوچ سا آیا ہے کل نبیاں دا کو بندہ نہ خدا نہ خواستہ کن پٹی دے پسٹل رکھ دے تے پتہ ہوئے بھی تھوڑی دیر بعد میں گھوڑا دبانا ہے تے میری زندگی دا گھوڑا ختم ہو جانا اچانک کوئی بندہ آ جائے تے آگ کچھ پسٹل پکڑ کے اینج کر کے سٹے تے جڑا بندہ اینج کھڑا ہونا ہے نا پسٹل دی کن پٹی تے یک دم انہوں پتہ لگ گئے بھی میں بچ گیا انہیں پتہ کہ کرنا پہلے وہ دا سا اتلا ہوتے سی تے تنوہ خدا دی قسم کھا کے کہہ رہے ہیں حضور تو پہلے انسانیت دا اتلا سا تے تھلوہ نہ لوگ جین دندے سی نہ مرن دندے سی ظلم سی تے اچانک حضور آئے تے ظالمان دا ہاتھ پکڑ کے پیچھے کیتا تو سکیا شکر کے ساوچ ہونا کو کل نبیاں دا شاہ آیا ہے آواز نہیں آئی کل نبیاں دا شاہ آیا ہے کل نبیاں دا شاہ آیا ہے شکر کے ساوچ سا آیا ہے اگلا شیر میں اپنی ماما بہنا بیٹیاں نو ہدیہ کرن لگا انہاں دا بھی حق بنتا ہے مدت ترو دیا مدت ترو دیا بیٹیاں ہوتے مدت ترو دیا بیٹیاں ہوتے کرم دی کرن نگاہ آیا ہے کرم دی کرن نگاہ آیا ہے شکر کے ساوچ اے بول باؤ یار شکر کے ساوچ سا آیا ہے کل نبیاں دا آواز نہیں آ رہی کل نبیاں دا شاہ آیا ہے پاک محمد رب سونے دا پاک محمد رب سونے دا بن کے آپ گواہ آیا ہے بن کے آپ گواہ آیا ہے شکر کے ساوچ سا آیا ہے تے بیت اللہ جو آواز آئی گھبراؤ نہیں ان قریب آن والے جڑے کم ابراہیم نے کوہاڑے نال کیتے سی او کم محمد اشارے نال کر چھڑے جا الحق وزاق الباطل حق آیا باطل مٹ گیا کیونکہ ہن شرک دیاں بوٹیاں کٹیاں جان گیاں توحید دیاں بوٹیاں لائیاں جان گیاں جھنگ دا بابا بول کے آکھے گا علی فی اللہ علی فی اللہ مرشد من میرے وچ لائی
لبی اسبات دا پانی ملیا ہر رگے ہر جائی سو جاؤ لمحے پہ جاؤ اندر بوٹی مشک مچایا تے جان پھولن تے آئی کامل بہو جیوے مرشد جیوے مرشد کامل بہو تے جن بٹی لائی حضور آئے بہار آئی آکو حضور آئے حضور آئے حضور آئے آواز نہیں آئی حضور آئے کوئی زبان خالی نہ رہے یا اللہ جڑا تیرے نبی دا نام بچی بہار نہ لوے انہوں خوابت حضور دا دیدار ہوئے پھر دی بہار ہوئے حضور آئے حضور آئے تانوں ساری تقریر یاد نہ روے تے کہنا عثمانی آیا سی تے کہندہ سی حضور آئے حضور آئے حضور آئے بہار آئی میرے نبی دا ذکر اللہ نے کتنا بلند کیتے ہیں وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سونیا اساں تیرا ذکر تیرے لئی بلند کر دیتے آج بھی کوئی بندہ کسی جگہ تے تو انہوں کوئی آگے دسے کہ فلان چوکے کسی نے حضور دی گساکھی کی تھی حالانکہ چاہیے دے قانون ہاتھ سے جنہیں لینا چاہیے لیکن اندر دا عشق اتنا مجبور کر دیندہ ہے نہیں یار پتہ نہیں قانون کدو پہنچے گا پتہ نہیں قانون کدو پہنچے گا حالانکہ قانون ہاتھ سے لینا نہیں چاہیے لیکن کی کریے اگر میرا جملہ سمجھ آ جائے سیاسی جملہ نہیں ہے عشق مصطفیٰ دا جملہ ہے بعض جملے ہیں نوجوانوں نے بدنام کر دیتا ہے فرمایا گل ہن قانون ویکھیے کہ جنون ویکھیے قانون ویکھیے کہ جنون ویکھیے میں نے اگلا دن دوست کہنے لگا یار کمال ہو گئی پی ٹی آئی میں کہا کی ہویا جی کہنے لگا یار کمال ہے جیڑا پی ٹی آئی نہ لگا انہیں چھوڑ دا ہی نہیں میں کہا اے دسو پی ٹی آئی ایک سیاسی جماعت ہے جڑا اے دن لگ جائے وہ نہیں چھوڑ دا تے پھر جڑا محمد نہ لگ جائے وہ دے بارے کتاباں لکھ دے وہ بھی چھوڑ گئے سمجھ نہیں ہے میں نے کیا کہہ دیا یار یہ سیاسی جماعتیں تمہیں مبارک ہوں عشق مصطفیٰ کے جنون کی بات کر رہا ہوں بلال کو کیا جنون تھا خبیب کو کیا جنون تھا حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ اور سنو جنون
مشرکین مکہ نے منت منی ہوئی ہے عاصم دا سر ملے گا وہ دی کھوپڑی وچ شراب پا کے پیوان گے. اتنا غصہ سی کافرانو صحابہ تے, اتنا غصہ. حضرت عاصم پہاڑ دی چوٹی تے کھڑے, تیران دی برسات ہوئی, حضرت عاصم نو کن پٹی تے تیر لگا, پہاڑ دے اتے چوٹی تے شہید ہو گئے. کافر دوڑے کے دکتر سر کٹیے تے انعام لئیے. اللہ فرماندہ ہے میرا مصطفیٰ دا یار زندہ ہوئے تاوی لاوارس نہیں, جو شہید ہو جائے تاوی لاوارس نہیں. کول پہنچے خوشی خوشی گردن کٹانگے. اللہ نے شہد دیاں مکھیاں, تیرے میرے گھر جڑیاں کالیاں مکھیاں پھر دیاں نے, اے نہیں, یہ بڑی بدتمیز مکھی ہوندی ہے. مولوی دی چاہ دے وچ بھی مولوی حلوہ, آہا کیڑا پیارا نام ہے, خدا دی قسم ہے, منہ باویں ونگا ہو جائے حلوہ دا نہ خراب نہ ہو. حلوہ, واہ بھئی واہ, نہ زور لگے نہ گل نہ بات نہ دندہ نہ تکلیف, ایسے منہ ایڈا شریف حلوہ یقین جانو بغیر تکلیف دے بے دے بے تشریف لے جانے. ایسا بدتمیز مکھی حلوے دینے کے پہن دیئے. اللہ کہندہ ہے میں بدتمیزاں کو نو صحابہ دی حفاظت نہیں کرانی. دو مکھیاں, اللہ دی قسمیں کوئی غلط نہ سمجھے, مکھیاں ایک شہد دی مکھی ہوندی ہے, ایک کالی مکھی ہوندی ہے جڑی روڑیاں تے بہندی ہے. کالی مکھی پلیتی تے بہندی ہے, شہد دی مکھی پاک جگہ تے بہندی ہے. اللہ نے شہد دیاں مکھیاں بھیجیاں, آئیاں مکھیاں مشرکین دیاں سیکیاں وکھیاں. مکھی آوے ایتھے لڑے, واقعہ ہائے مر گئے, کسی نو ایتھے لڑے ہائے مر گئے, کسی نو ایتھے لڑے ہائے مر گیا. مکھیاں مار مار کے ڈنگ کیتا کافرانو تنگ, چھڑ گئے صحابہ دا سنگ. خدا دی قسمیں سارا دن شام تک مکھیاں کھڑی رہی ہیں تے کافراں کیا چلو مکھیاں نو کہنے لگے تُسی راتی تے نہیں ہونی ہے نا, مکھیاں چاہتیاں مکھیاں نو کافر رکھن تُسی مڑاتی تے نہیں ہونا نا. اور جدو نیرہ ہو جائے گا نا نیرہ, اسی نیرے ویچ آمانگے, بتیاں بجھا کے آمانگے, بتیاں بند کر کے آمانگے. اللہ کہندہ بے وقوف نہ ہونتا, یہ میں دن دا مالک ہاں تے رات دا بھی مالک ہاں. یہ دن نو محمد دے یار دی عبادت کر سکنا تے راتی بھی کرانگا. راتی جو آئے تے آئی بارش, اڈا میں علی تے زور لایا, اجے تم سمجھ نہیں آئی. میرا گلا بہ گیا علی علی کہہ کے, انہوں سنیا نہیں اجے تک. چلو جڑا مکھی دی گل آ گئی, مکھی تے علی دی شان میں اور پاس لے جا. جڑا بھنورا بہ جائے کنڈیاں تے, جڑا بھنورا بہ جائے کنڈیاں تے, اس کلی نو سمجھ آئی کوئی نہیں. او شان رسول دی کی جانے, جڑا ولی نو سمجھ آئی کوئی نہیں. زور پنجے دا یعنی ہاتھ دا تھپڑ دا, زور پنجے دا او کی جانے, جڑا تلی نو سمجھ آئی کوئی نہیں. اس پیار علی نل کی کرنے, جڑا علی نو سمجھ آئی کوئی نہیں. میرے سارے اکابر دا عقیدہ ایک کوئی نعرہ ہے, اساں حیدر والے ہاں, ساڈا پیر علی سونا, اسی حیدر. کئی بندے بیچارے ہولوں
چھڑو پھر خدا مدینے لے جائے حیدری مزاج نل پڑھو اسی حیدر والے ہاں ساڈا پیر اسی حیدر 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 والے ہاں ساڈا پیر علی سونا اسی حیدر والے ہاں اب بولو حیدریو اسی حیدر والے ہاں ساڈا پیر علی سونا صدیقی فاروقی عثمانی حیدری کھل کے پڑے اساں حیدر اسی حیدر والے ہاں ساڈا پیر علی سونا صدیق فاروق غنی دے بعد اے امیر علی سونا علی قرآن دا کاری سونی رکھدا داڑی علی قرآن دا کاری سونی رکھدا داڑی پیراں تو زلفاں تائیں اے اخیر علی سونا اسی حیدر والے ہاں ساڈا پیر علی سونا راتی آئے مشرک آئی بارش نبی دے یار نو روڑ کے جنت لے گئی نبی دا یار پہاڑ تے ہوئے اوتھے بھی بہار بن جاندی ہے اللہ فرماندہ سونیا تیرا چہرہ تیرا تیریاں دلفاں کوئی خطیب کوئی واعظ کوئی مولوی کوئی پیر تیریاں نعتاں پڑھے گا تیرے چہرے دا ذکر چھڑے گا تے اجے باقی ہوئے گا کہ اکھیاں دا ذکر آ جائے گا اکھیاں دا ذکر باقی ہوئے گا تیری جبین دا ذکر چھڑ جائے گا تیری جبین دا ذکر باقی ہوئے گا تیریاں دلفاں دا ذکر چھڑ جائے گا تیریاں دلفاں دا ذکر باقی ہوئے گا تیرے سینے دا ذکر چھڑ جائے گا تیرے سینے دا ذکر باقی ہوئے گا تیرے پسینے دا ذکر چھڑ جائے گا تیرے سینے دا ذکر باقی ہوئے گا پسینے دا تے مدینے دا ذکر چھڑ جائے گا تیرے مدینے دا ذکر باقی ہوئے گا تیرے جلال دا ذکر چھڑ جائے گا تیرے جلال دا ذکر باقی ہوئے گا تیرے جمال دا ذکر چھڑ جائے گا تیرے جمال دا ذکر باقی ہوئے گا تیرے خیال دا ذکر چھڑ جائے گا تیرے خیال دا ذکر باقی ہوئے گا تیرے کمال دا ذکر چھڑ جائے گا تیرے کمال دا ذکر باقی ہوئے گا تیری آل دا ذکر چھڑ جائے گا تیری آل دا ذکر باقی ہوئے گا تیری صورت دا ذکر چھڑ جائے گا تیری صورت دا ذکر باقی ہوئے گا تیری سیرت دا ذکر چھڑ جائے گا تیری سیرت دا ذکر باقی ہوئے گا تیری نالین دا ذکر چھڑ جائے گا تیری نالین دا ذکر باقی ہوئے گا تیری کملی دا ذکر چھڑ جائے گا تیری کملی دا ذکر باقی ہوئے گا تیرے کمبل دا ذکر چھڑ جائے گا تیرے کمبل دا ذکر باقی ہوئے گا سنیا تیرے معراج دا ذکر چھڑ جائے گا اجے او باقی ہوئے گا تیرے میلاد دا ذکر چھڑ جائے گا اجے او باقی ہوئے گا تیرے صدیق دا ذکر چھڑ جائے گا او نہیں مکے گا تے عمر دا ذکر چھڑ جائے گا او نہیں مکے گا عثمان دا ذکر چھڑ جائے گا اجے او نہیں مکے گا علی دا ذکر چھڑ جائے گا اجے او نہیں مکے گا حمزہ دا ذکر چھڑ جائے گا اجے او نہیں مکے گا حسن دا ذکر چھڑ جائے گا اجے او نہیں مکے گا حسین دا ذکر چھڑ جائے گا اجے او نہیں مکے گا امیر شام دا ذکر چھڑ جائے گا امیر شام دا ذکر نہیں مکے گا ابو سفیان دا ذکر چھڑ جائے گا ابو سفیان دا ذکر نہیں مکے گا تیری بیٹی زینب دا ذکر آ جائے گا تیری بیٹی دے زینب دا ذکر نہیں مکے گا تیری رقیہ دا ذکر آ جائے گا تیری رقیہ دا ذکر جاری ہوئے گا ام کلثوم دا ذکر آ جائے گا ام کلثوم دا ذکر جاری ہوئے گا تیری سیدہ طیبہ طاہرہ عابدہ ساجدہ قائمہ صائمہ صابرہ شاکرہ عالمہ زاہدہ مجاہدہ فاطمہ دا ذکر آ جائے گا اجے تیری فاطمہ دا ذکر ہوئے گا تیری صداقت دا ذکر چھڑ جائے گا اجے تیری صداقت دا ذکر باقی ہوئے گا تیری عدالت دا ذکر چھڑ جائے گا اجے تیری عدالت دا ذکر باقی ہوئے گا تیری سخاوت دا ذکر چھڑ جائے گا اجے تیری سخاوت دا ذکر باقی ہوئے گا تیری شجاعت دا ذکر چھڑ جائے گا اجے تیری شجاعت دا ذکر باقی ہوئے گا تیری دیانت دا ذکر چھڑ جائے گا اجے تیری دیانت دا ذکر باقی
باقی ہوئے گا تیری شرافت دا ذکر چھڑ جائے گا اجے تیری شرافت دا ذکر باقی ہوئے گا تیری لطافت دا ذکر چھڑ جائے گا اجے تیری لطافت دا ذکر باقی ہوئے گا تیری ختم نبوت دا ذکر چھڑ جائے گا اجے تیری ختم نبوت دا ذکر باقی ہوئے گا تیرے بدر دا ذکر چھڑ جائے گا اجے بدر دا ذکر جاری ہوئے گا کہ تیرے احد دا ذکر چھڑ جائے گا اجے احد دا ذکر نہیں مکے گا تیرے خیبر دا ذکر چھڑ جائے گا اجے تیرے خیبر دا ذکر تیرے اٹھن دا تیرے بیٹھن دا تیرے کھان دا تیرے پین دا تیرے بولن دا تیرے سوچن دا تیرے ویکھن دا تیری زبان دا کلام دا قرآن دا بیان دا عنوان دا صورت دا تسیرت دا صحابہ دا القاب دا اصحاب دا ازواج دا بنات دا سوریاں دا دماداں دا سوریاں دا دماداں دا میری محبوبہ انہاں دا ذکر چھڑ جائے گا کدے ذکر ہوئے گا جنہوں تو جھنڈا دیتا ہے کدے ذکر ہوئے گا جنہوں تو مسلح دیتا ہے کدے ذکر ہوئے گا جنہوں تو جھنڈا دیتا ہے کدے ذکر ہوئے گا جنہوں تو مسلح دیتا ہے کدے ذکر ہوئے گا جنہوں تو دو بیٹیاں دا رشتہ دیتا ہے کدے ذکر ہوئے گا جنہوں تو ایک بیٹی دا رشتہ دیتا ہے تو سونے اونا دا بھی ذکر ہوئے گا جڑے تیرے بوئے تے دلہا بن کے آئے نے اونا دا بھی ذکر ہوئے گا جنہ دے بوئے تے خود محمد دلہا بن کے گیا ہے أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہم ہی سو گئے داستان کے